اپنی آنکھاں بند کر کے گنبد خضرا دا تصور لیا کے مکینے گنبد خضرا دا تصور لیا کے اپنے اپنے نیک جائز مرادہ اپنے دل چروں کو اللہ تعالیٰ قبول و منظور فرمائے. ملکم اے مختصر جی محفل پاک عظیم پر کاش قبول و منظور فرما. ملکم اس محفل آن والے سنگے دی حاضری اپنے پاک کاش قبول و منظور فرما. ملکم اس محفل دے صدقہ اینا سنگیاں نے گراں تو سختیاں پریشانیاں تکلیفاں دور رکھی. اپنی رحمت دے دروازے کھلے رکھی. اپنے کرم دے دروازے کھلے رکھی. اپنے فضل دے دروازے کھلے رکھی. اپنے رزق دے دروازے کھلے رکھی. اپنے عزت دے دروازے کھلے رکھی. شیطاناں دے شر تو محفوظ رکھی. حاسدین دے حسد تو محفوظ رکھی. ملکم اج اسی اس پاک مہینے دے وچ بیٹھ کے پاک محفل دے وچ بیٹھ کے حضور دی محفل دے وچ بیٹھ کے ملکم تیرے سامنے اقرار کر رہے ہاں. ملکم تیرے سامنے اقرار کر رہے ہاں کہ ملکم اسی گناہگار ہاں, اسی خطا کار ہاں, اسی بدکار ہاں, اسی ریاکار ہاں, لیکن ملکم تیری رحمت ساڈے گناہاں تو بہت وڈی ہے. اسی جتنا مرضی وڈا گناہ کر لیے پر تیری رحمت ساڈے گناہاں تو بہت وڈی ہے. ملکم اپنی رحمت دا صدقہ, اپنی رحمت دا صدقہ ساڈے سارے دے گناہ معاف فرما. ملکم اگر تو ویکھنا ہے تے اپنی رحیمی وال ویکھ. آمین. اگر تو ویکھنا ہے تے اپنی کریمی وال ویکھ. آمین. اگر تو ویکھنا ہے تے اپنے جاہو جلال وال ویکھ. آمین. اگر تو ویکھنا ہے تے اپنے مالک ہون وال ویکھ. آمین. اگر تو ویکھنا ہے تے اپنے خالق ہون وال ویکھ. آمین. ملکم اپنی شان دا صدقہ دینے آ, تینوں تیری شان دا صدقہ دینے آ, تینوں تیری بلندی دا صدقہ دینے آ, تینوں واسطہ دینے آ. ملکم اپنی شان دا واسطہ ساڈے سارے دے گناہ معاف فرما دے. ساڈے سارے دے گناہ معاف فرما دے. ساڈے سارے دے خطاواں معاف فرما دے. ملکم اگر تو ویکھنا ہی ہے تے ملکم اپنے حبیب وال ویکھ. ملکم اگر تو ویکھنا ہے تے اپنے حبیب وال ویکھ, اپنے رسول وال ویکھ, اپنے پیغمبر وال ویکھ, اپنے نبی وال ویکھ. ملکم اپنے مصطفیٰ اپنے حبیب دے فتوحا چہرے وال ویکھ, ونیل زلفا وال ویکھ, مزا کجرے وال ویکھ, میرے آقا دیا اکھا وال ویکھ, اپنے حبیب دے لبا وال ویکھ, اپنے حبیب دے دندان وال ویکھ, اپنے حبیب دی ہتھا وال ویکھ, اپنے حبیب دے پیرا وال ویکھ, اپنے حبیب دے اٹھن وال ویکھ, اپنے حبیب دے بیٹھن وال ویکھ. اسی تیرے حبیب دے تیرے نبی دی امت دا ملکم تینوں تیرے اس حسین نبی دا واسطہ دے لیا. ملکم سارے سب دے گناہ معاف فرما دے. ساڈے سب دے گناہ معاف فرما دے. ساڈے خطاواں معاف فرما دے. ملکم تینوں تیرے نبی دا واسطہ دے لیا. ساڈے سب دے خطاواں معاف فرما دے. سب دے گناہ معاف فرما دے. ملکم اس محفل دے وچ بیٹھ کے جتنی اکھاں تیری یاد وچ نم نے, جڑے تیری یاد وچ رو رہے نے, تیرے نبی دے ہجر وچ رو رہے نے, ملکم کوئی ایک آنسو بھی تینوں پسند آئے تو اس آنسو دا صدقہ ملکم ساڈے سارے دے گناہ معاف فرما دے. ساڈے گناہ معاف فرما دے. ساڈے خطاواں معاف فرما دے. ملکم اسی تیرے نبی دے دیدار واسطے تڑپ رہے ہاں. اگر تو ویکھنا ہے تے فاطمہ الزہرا دی چٹی چادر وال ویکھ. اگر تو ویکھنا ہے تے مولا علی دی شجاعت وال ویکھ. مولا علی دی شجاعت وال ویکھ. اگر تو ویکھنا ہے تے امام حسن وال ویکھ. اگر تو ویکھنا ہے تے امام حسین وال ویکھ. اگر تو ویکھنا ہے تے حضور دے یارا وال ویکھ. اگر تو ویکھنا ہے تے حضور دے دیوانیاں وال ویکھ. اگر تو ویکھنا ہے تے حضور دے ملنگا وال ویکھ. اگر تو ویکھنا ہے تے دادا علی اجمیری وال ویکھ. اگر تو ویکھنا ہے تے پیر بھلے شاہ وال ویکھ. اگر تو ویکھنا ہے خواجہ نور محمد چرائی وال ویکھ. ملکم اینا پاک ہستیاں دا صدقہ ساڈے سارا دے گناہ معاف فرما دے. ملکم اسی جڑے بھی نیک تمنا, جڑیاں بھی نیک جائز مرادا لے کے آیا, ساڈیاں سارے دے مراد اپنے عظیم بارگاہ قبول و منظور فرما لے. ملکم تیرے سامنے جولیاں پھلائیاں نے, میریاں بیٹیاں نے جولیاں پھلائیاں نے, میرے بیٹیاں نے جولیاں پھلائیاں نے. ملکم سب دیاں مراد اپنے عظیم بارگاہ قبول و منظور فرما لے. ملکم جڑیاں اکھاں تیری یاد وچ نہیں روندیاں, ملکم انہاں دے دل نرم فرما, انہاں نوں رونا نصیب فرما. ملکم جنہاں دے دل چ حضور دی محبت نہیں ہے, اس مبارک مہینے دا صدقہ سب دے دل چ حضور دی محبت عطا فرما دے. جڑے دل حضور وال نہیں مڑدے انہاں دے دلاں نوں موڑ دے. ملکم جڑے دل حضور وال نہیں مڑدے انہاں دے دلاں نوں موڑ دے. جڑے حضور دا میلاد نہیں مناندے میلاد منان دی توفیق عطا فرما. سب دے دلاں نوں بدل دے. سب دے دلاں نوں بدل دے. سب دی نظر نوں بدل دے. سب دی سوچ نوں بدل دے. ملکم تینوں تیرے نبی دی جگر دا جگر دے ٹکڑے دا دل دے ٹکڑے دا حضرت بی بی طیبہ طاہرہ عابدہ زاہدہ حضرت بی بی فاطمہ الزہرا دا واسطہ دینے آ, چٹی چادر دا واسطہ دینے آ. جڑیاں میریاں بیٹیاں جنہاں دی اولاد
اولاد نہیں اپنی عظیم بارگاہ اولاد عطا فرما زندگی والی اولاد عطا فرما سارے اولاد عطا فرما جنہاں کو بیٹے دی خواہش ہے اپنے نبی دا صدقہ مولا کہ میں وہی مہینہ ہے جتے تو اپنے نبی دی آن تے سب بیٹے عطا فرمائے سب نو خوشیاں نعمت عطا فرمائے وہی مہینہ اج تیرے سامنے پھر ہاتھ پھیلائے دے مولا کہ تو بن منگیا عطا کرن والا ہے مولا کہ تیرے سامنے جولیاں پھیلائیاں نے مولا کہ جڑیاں بیٹیاں نو بیٹے دی خواہش ہے عظیم بارگاہ چوں حضور دا غلام مول والا بیٹا عطا فرما امام علی اصغر والا بیٹا عطا فرما امام علی اکبر جیسا بیٹا عطا فرما مولا کریم تیری بارگاہ دے وچ اتنے ہاتھ اٹھے نے سینکڑوں ہاتھ اٹھے نے بیٹیاں دے ہاتھ اٹھے نے بیٹیاں دے ہاتھ اٹھے نے لیکن جڑا بھی کوئی نیک بندہ دل نال دعا کر رہا ہے اس ایک بندے دی آمین دے صدقہ سب دی مراداں قبول فرما لے مولا کریم اے اکھا ترس گئیاں نے نبی دے دیدار واسطے مولا کریم اکھا ترس رہیاں نے نبی دے ہجرت وچ ترس رہیاں نے تڑپ رہیاں نے مولا کریم سانو ساریاں نو حضور دا دیدار نصیب فرما دے مولا کریم اسی حضور دا دین پھیلا رہے ہاں حضور دا عشق پھیلا رہے ہاں مولا کریم سانو حضور دا دین پھیلان دی توفیق عطا فرما حضور دا عشق پھیلان دی توفیق عطا فرما مولا کریم اسی تیرے سامنے ہاتھ پھیلائے نے مولا کریم سارے منہ تے ہاتھ پھیرن تو پہلے سنیاں دعاواں قبول فرما لے سنیاں دعاواں منظور فرما لے مولا کریم جنہاں دے کاروبار نہیں اپنے عظیم بارگاہ جو کاروبار عطا فرما مولا کریم جنہاں دا روزگار نہیں عظیم بارگاہ جو روزگار عطا فرما مولا کریم جنہاں نوں وی بیمار نے شفائے کاملہ عطا فرما مولا کریم جڑے بیمار نے حضرت زین العابدین دا واسطہ انہاں نوں شفا عطا فرما جنہاں نوں کوئی وڈیاں بیماریاں لگیاں نے حضرت زین العابدین دا واسطہ سب دی بیماریاں دور فرما مولا کریم اے حزب اللہ جماعت نو اے ربیع الاول دے پاک مہینے دعا کر رہے ہیں لیکن حزب اللہ جماعت نو تا قیامت آباد رکھی لیکن اے حزب اللہ جماعت دا جھنڈا اس طرح بلند رہے لیکن حزب اللہ جماعت دا جھنڈا اس طرح بلند رہے لیکن اس جماعت دے جڑے قائد نے پیر سید عابد حسین شاہ صاحب پیر سید اعجاز حسین شاہ صاحب لیکن دعا نو لمبی زندگی عطا فرما قیامت ہونا دا سایہ اے سرا تے قیامت آباد رکھی لیکن اس مبارک مہینے دے وچ نبی دے پیدائش دے مہینے دے وچ اسی دل تے نبی دا واسطے دے نے آمین سارے دعا حضرت صاحب لمبی زندگی عطا فرما انہاں دا سایہ پورے خاندان تے قیامت آباد رکھی آمین حزب اللہ چوائی دے نال سایہ قائم دائم رکھی مولا کریم تیرے ہی آل دا تیرے ہی آل دا ایک چھوٹا جا ڈیرا بنیے وچ لگیا ہے مولا کریم اس ڈیرے نو تا قیامت آباد رکھی اس ڈیرے نو خزاں تو محفوظ رکھی اس ڈیرے تے اوتے بہار ہی دے اس ڈیرے تے ہمیشہ واسطے بہار ہے اوتے تیرا ذکر ہوندا ہے تیرے نبی دا ذکر ہوندا ہے مولا کریم میں ڈیرا سلامت رہے آباد رہے اس ڈیرے تے پھول تے کلیاں ہمیشہ مسکراندے رہے مولا کریم اس حزب اللہ دے وچ جڑے وی عاشق سنگھی پیر پائی حزب اللہ دے رکن نے جڑے دن رات محنت کر رہے نے حزب اللہ واسطے انہاں سب نو لمبی زندگی عطا فرما انہاں دے کوئی بھی مشکلات نے ساری دور فرما مولا کریم جڑے سنگی دور دور نے سب دی حاضری قبول فرما مولا کریم ساڈے پرانے خادم محمد صدیق پروانہ صاحب انہاں دا بیٹا سخت بیمار ہے مولا کریم حضرت زین اللہ بجین دا واسطہ او نو شفائے کاملہ عطا فرما صحت کاملہ عطا فرما مولا کریم خواجہ نور محمد چرائی دے ملنگ نے خواجہ نور محمد چرائی دے غلام نے جڑے ولی دے غلام نے مولا کریم ساری زندگی دین واسطے وقف کیتی ہے مولا کریم اس خدمت دا صدقہ پروانہ صاحب دے بیٹے نو شفائے کاملہ عطا فرما صحت کاملہ عطا فرما مولا کریم جتنے بھی کارکن حزب اللہ واسطے دن رات محنت کر رہے نے سب نو اپنی عظیم بارگاہ قبول فرما لے سب نو رسول اللہ دی بارگاہ قبول فرما لے تانو میرے آقا دی سچی غلامی عطا فرما سچی غلامی عطا فرما ساڈے رگا دے وچ ساڈے خون دے وچ صرف عشق مصطفیٰ ہوئے مولا کریم جدوں مر جائیے قبر دے وچ جائیے ساڈے سامنے حضور دا چہرہ ہوئے سانو سارا حضور دا چہرہ پہچانن دی توفیق عطا فرما مولا کریم اگر اسی بھول جائیے تے ساڈے آقا سانو بچا لے ساڈے آقا سانو بچا لے ساڈا بازو پکڑ کے سانو جنت دے وچ لے جائے مولا کریم تینو رحمان رب جان کے تینو رحیم رب جان کے تینو کریم رب جان کے تینو محمد مصطفیٰ رب جان کے تینو فاطمہ زہرا رب جان کے تینو حسن مصطفیٰ رب جان کے حسین سید الشہداء رب جان کے علی مرتضیٰ رب جان کے یار غار رب جان کے عمر فاروق رب جان کے عثمان غنی رب جان کے سارے یاراں رب جان کے سارے اولیاء اللہ رب جان کے تیری بارگاہ وچ ہاتھ پھیلا رہے ہیں مولا کریم ساڈے
سارے دے منہ تے ہاتھ پھیرن تو پہلے شریعہ دعاواں قبول و منظور فرما آمین میرے کریم جڑے بھی سنگی جڑیاں مرادا لے کے نے صحابیاں عظیم برکش قبول و منظور فرما میرے کریم جڑیاں میریاں بیٹیاں دی جو بھی تمنا نے سارے قبول و منظور فرما جڑے میرے بیٹیاں دی تمنا نے سارے قبول و منظور فرما میرے کریم تینو رحمان رب جان کے تینو رحیم رب جان کے تینو کریم رب جان کے تینو محمد مصطفیٰ دا رب جان کے تیرے بارگاہ دے وچ ہاتھ پھیلائے نے جولیاں پھیلائیاں نے میرے کریم تو دلاں دے حال جانن والا ہے تو دماغاں دی سوچ جانن والا ہے میرے کریم تو ساری سماعت دا خالق ہے ساری سماعت دا مالک ہے میرے کریم سارے دل نو بدل دے ساڈے نفس نو بدل دے ساڈی روح نو بدل دے سانو اندروں باہروں کملی والے دا سچا غلام بنا دے میرے کریم سانو اے توفیق دے کہ اسی انہاں لوکاں نو انہاں پیاریاں نو انہاں بیٹیاں نو انہاں سونیاں نو جس طرح ساڈے قبلہ حس صاحب دوواں پائیاں نے انہاں نو پیار دتا اسی بھی ایسے پیار دے صدقہ انہاں نو لے کے چلیے ایسے پیار نال انہاں نو لے کے چلیے ایسے محبت نال انہاں نو لے کے چلیے بولے کہ میں نا مریداں نو تا قیامت اپنے پیراں دا دیدار ہوندا رہے بولے کہ جب تک زندگی ہے انہاں نو اپنے مرشد دی وفا نصیب فرما میرے کریم اگر اے زندگی ایتھے گزرنی ہے تے مرشد دی وفا وچ گزرے موت آنی ہے تے مرشد دی وفا وچ آئے بولے کہ جنہاں دا کوئی مرشد نہیں جنہاں دا کوئی ولی نہیں انہاں نو بولے کہ مرشد پکڑنے دی توفیق عطا فرما بولے کہ اپنا وسیلہ تلاش کرنے دی توفیق عطا فرما حسب اللہ و نعم الوکیل و من مولا نعم النصیر یا اللہ یا خیر الرازقین یا اللہ یا خیر الناصرین یا اللہ یا خیر الحافظین و صلی اللہ تعالی علیہ وسلم